پاک خون دی قسم اے ماں، میں اپنی جنت چ اگ لان والے دے گھراں نوں۔ السلام علیکم۔ ہسدے رہو، وسدے رہو، جیندے رہو۔ میں ہاں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج واقعی سلطان راہی دی بڑی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہے ہاں تے اس فلم دا ناں ہے کالیا۔ 6 اپریل 1984 بروز جمعہ ریلیز ہون والی اک رنگین پنجابی فلم کالیا۔ اس فلم the title role اداکار سلطان راہی نے ادا کیتا ہے تے اس فلم نے گولڈن جوبلی کیتی سی، اپنے دور دی سپر ڈوپر ہٹ فلم سی۔ اور اس فلم دے اندر تن شیراں نے کم کیتا ہے، سلطان راہی، مصطفیٰ قریشی، اقبال حسن۔ اور اقبال حسن نے بطور ولن اس فلم دے اندر بڑا ہی اچھا کم کیتا ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی، نازلی، مصطفیٰ قریشی، ممتاز، اقبال حسن، ساون، الیاس کشمیری، طلعت صدیقی، افضال احمد۔ ہدایتکار وحید ڈار، میوزک وجاہت عطرے، لکھن والے سید نور تے ایہدے فلم ساز ہن فاروق ملک، محمد اسلم بٹ۔ جیسا کہ میں تہانوں پہلے دسیا کہ اس فلم دے اندر سلطان راہی نے ٹائٹل رول ادا کیتا ہے کالیا دا۔ اور قربان علی جیہڑا ہوندا ہے جگی ملک، اس دے دو بیٹے ہوندے نیں، جمال دین تے کمال دین۔ جمال دین مصطفیٰ قریشی ہوندا ہے اور کمال دین سلطان راہی ہوندا ہے۔ بچپن وچ جیہڑا اوہدا پیو ہوندا ہے، اوہ کمال دین نوں کالیا کہندا ہے۔ ماں اوہنوں منع وی کردی ہے، لیکن اوہ کہندا ہے، میں اس نوں کالی کملی والے کولوں حاصل کیتا سی، اس واسطے میں پیار نال اینوں کالیا کہواں گا۔ اک حادثہ ہوندا ہے اور اس حادثے دا ذمہ دار اکو ہوندا ہے، اقبال حسن، جیہڑا چوہدری الیاس کشمیری دا سالا ہوندا ہے اور اوہدی دوجی بیوی دا بھرا ہوندا ہے۔ اوہدی جیہڑی پہلی بیوی ہوندی ہے، اوہدے وچوں اک دھی ہوندی ہے تارا۔ تارا دا کردار اداکار نازلی نے ادا کیتا ہے۔ الیاس کشمیری خدا ترس اور نیک انسان ہوندا ہے۔ میں تیرے اگے ہتھ بنھ کے منت کرنا واں، اک واری ماں نال ملوا دے یار۔ میں اوہدے سینے نال لگ کے صرف اوہنوں اینا کہنا چاہنا واں۔ جیہڑا اکو ہوندا ہے، اس نوں چوہدری بچپن وچ ہی شہر بھیج دیندا ہے، کیونکہ اوہ بڑا عجیب خصلت دا مالک ہوندا ہے، برے برے کم کردا ہے۔ اور جیہڑا کالیا ہوندا ہے، اوہ محنت مزدوری کردا ہے، پڑھائی چھوڑ دیندا ہے، کیونکہ اوہ اپنے بھرا نوں پڑھا لکھا کے اک اچھا انسان بنانا چاہندا ہے۔ اور جیہڑا جمال دین ہوندا ہے، اوہ چوہدری دی جیہڑی بچی ہوندی ہے، اوہدے نال اوہ سکول جاندا ہے۔ اس واسطے انہاں دوناں دا آپس وچ پیار ہو جاندا ہے۔ اکو جیہڑا ہوندا ہے، اوہ وی شہر توں پڑھ لکھ کے آ جاندا ہے، لیکن اوہدیاں عادتاں تبدیل نہیں ہوندیاں۔ ممتاز نے اس فلم دے اندر چندا دا کردار ادا کیتا ہے، جیہڑی کمارن ہوندی ہے۔ کالیا ہوندا ہے، اوہ اک پانڈی ہوندا ہے، محنت مزدوری کردا ہے اور اکو واپس آندا ہے اور چندا نوں چھیڑدا ہے، جس دی وجہ توں کالیا دے نال اوہدی دشمنی دا آغاز ہوندا ہے۔ اور اوہ چوری دے الزام وچ کالیے نوں 6 ماہ واسطے جیل بھجوا دیندا ہے۔ اور کالیا جدوں جیل توں واپس آندا ہے، اکو دے نال اوہدی لڑائی ہوندی ہے اور اس لڑائی دے دوران اکو کول گولی چل کے چوہدری نوں لگ جاندی ہے اور چوہدری جیہڑا نا ہلاک ہو جاندا ہے۔ جیہڑا اکو ہوندا ہے، اوہ کالیا دے اُتے سارا الزام لگا دیندا ہے۔ کالیا جیہڑا ہوندا ہے، پنڈ توں فرار ہو جاندا ہے، پورا پنڈ اوہدے پچھے ہوندا ہے اور اوہنوں پہاڑاں چ پکڑ کے مار رہے ہوندے نیں اور اک ڈاکو آ جاندا ہے سردار، جس دا کردار اداکار ساون نے ادا کیتا ہے۔ اوہ جیہڑا اوہنوں انہاں کولوں چھڑا کے لے جاندا ہے اور اپنے گروہ چ شامل کر لیندا ہے۔ ادھر جیہڑا جمال دین ہے، اوہ شہر چلا جاندا ہے اور شہر چ اوہ نوکری دی تلاش چ ہوندا ہے کہ اک مجرم اک بچی نوں یرغمال بنا کے اوہ پولیس کولوں مطالبہ کر رہیا ہوندا ہے کہ اوہدے ساتھیاں نوں رہا کیتا جائے۔ اوہ جیہڑی بچی ہوندی ہے، اوہ انسپکٹر دی بچی ہوندی ہے اور انسپکٹر دا کردار اداکار سجاد کشور نے ادا کیتا ہے۔ خیر، جمال دین اپنی جان تے کھیڈ کے اس بچی نوں بچا لیندا ہے اور اس انعام دے طور تے اوہنوں پولیس چ بھرتی کر دتا جاندا ہے اور جمال دین جیہڑا نا اوہ مجرماں نوں پکڑدا ہے اور ترقی کردا ہے۔ رب دا واسطہ بوہا کھول دے ماں، میں تیرے توں دور نہیں رہ سکدا ماں، میں تیرے توں دور نہیں رہ سکدا۔ ادھر جیہڑا کالیا ہوندا ہے، اوہ علاقے چ ڈاکو دے نام توں مشہور ہو جاندا ہے۔ ادھر جیہڑی اوہدی ماں ہوندی ہے، پنڈ والے اوہدے نال حقہ پانی بند کر دیندے نیں۔ اوہ پیاسی ہوندی ہے، اوہنوں کوئی کھان پین واسطے نہیں دیندا۔ تے جیہڑی ماں ہوندی ہے، اوہ بالکل مرن والے قریب ہوندی ہے۔ تے جیہڑی چندا ہوندی ہے، چندا جیہڑی ممتاز ہوندی ہے، ممتاز اک کمارن ہوندی ہے۔ کالیے دے نال پیار کردی اے۔ جدوں چندا کالیے دی ماں دی حالت ویکھدی اے، اوہ پہاڑاں جاندی اے اور پہاڑاں جا کے کالیے نوں بلاندی اے اور بے ہوش ہو جاندی اے۔ ڈاکو آندے نیں، اوہنوں چک کے لے جاندے نیں۔ اوتھے اوہ کالیے نوں ملدی اے اور کالیے نوں ساری سچوایشن دسدی اے۔ اوہ جاندا اے، پنڈ تے حملہ کردا اے اور سارا ایہہ جیہڑا غلہ ہوندا اے، اوہ ساڑن دی کوشش کردا اے، لیکن ماں اوہنوں منع کردی اے، ماں اوہنوں کہندی اے، معاف کر دے۔ اور اس سین دے اندر سلطان راہی نے بڑی ہی زبردست اور بڑی شاندار ایکٹنگ دا مظاہرہ کیتا اے۔ اور جدوں سارے پنڈ چ آندے نیں تے چندا جیہڑی کلی ہوندی اے، اوہنوں ویکھ کے ساون دی نیت خراب ہو جاندی اے۔ اوہ ایہدی عزت لٹن دی کوشش کردا اے، لیکن کالیا آ جاندا اے اور ساون نوں مار کے نسا دیندا اے۔ اس فلم دے اندر اقبال حسن نے ولن دے رول وچ بڑی ہی زبردست پرفارمنس ادا کیتی اے۔ اور جیہڑا اکو ہوندا اے، اوہ تمام برے کم اوہ کردا اے اور نام کالیا دا لگا دیندا اے اور سارے جرم جیہڑا نا کالیے دے کھاتے شمار ہوندے نیں۔ جمال دین دی ایہہ ڈیوٹی لگدی اے کہ اوہ کالیے نوں جا کے گرفتار کرے گا، لیکن جدوں اپنے بھرا دی تصویر ویکھدا اے، اوہنوں یقین نہیں آندا۔ آخر اوہ افسراں دے مجبور کرن تے نورپور آ جاندا اے اور آ کے اوہ جیہڑا کالیا ہوندا اے، اوہدی گرفتاری دی کوشش کردا اے۔ جیہڑی تارا ہوندی اے، تارا جیہڑا نا اوہ جمال دین نال پیار کردی اے اور جیہڑا اکو ہوندا اے، اوہدے نال زبردستی شادی کرنا چاہندا اے، اوہدی ساری جائیداد تے قبضہ کر لیندا اے۔ اور جدوں کالیے نوں ایہہ پتہ چلدا اے کہ جیہڑا اکو اے، اوہ اوہدے نال زبردستی شادی کر رہیا اے۔ اور ناظرین، اک سین میں تہانوں دسنا بھل گیا کہ اک بڑا ہی جاندار اور بڑا ہی اچھا سین ہوندا اے، جدوں سلطان راہی اپنی ماں دے نال ملن آندا اے اور ماں دروازہ بند کر لیندی اے۔ اور اس سین دے اندر سلطان راہی نے کمال the acting کیتی اور میں کہنا کہ بھائی ڈار صاحب نے سلطان راہی کولوں بڑے کمال دے ایکسپریشن لتے نیں، بڑا کمال دا کم لتا اے۔ اور طلعت صدیقی نے وی، طلعت صدیقی نے پوری فلم دے اندر بڑا ہی بہترین کم کیتا اے اور ایہہ ثابت کیتا اے کہ طلعت صدیقی واقعی اک وائلڈ سٹائل فنکارہ سن۔ اکو جیہڑا ہوندا اے، اوہ زبردستی تارا دے نال شادی کردا اے۔ جدوں کالیے نوں پتہ چلدا اے کہ جیہڑی جمال اوہدے ویر دی پسند اے، اوہدے نال اکو زبردستی شادی کر رہیا اے، اوہ آندا اے تے تارا نوں چک کے لے جاندا اے۔ اوہ رستے چ ماں آ جاندی اے اور ماں اوہنوں منع کردی اے کہ پنڈ دی عزت اے، لیکن کالیا اوہنوں کہندا اے، ایہہ میرے بھرا دی پسند اے۔ ماں کالیے نوں مجبور کردی اے کہ اپنے آپ نوں قانون دے حوالے کر دے۔ اوہ ماں دے کہن تے اپنے آپ نوں قانون دے حوالے کر دیندا اے۔ اور جدوں اوہنوں شہر منتقل کرن دا ارادہ ہوندا اے تے اوہ درخواست کردا اے کہ مینوں ماں نوں آخری وار ملن دتا جائے۔ ادھر جیہڑا اکو ہوندا اے، اوہ اوہدے گھر تے حملہ کردا اے، اوہدی ماں نوں زخمی کر کے اوہدے گھر نوں اگ لگا دیندا اے۔ اور جیہڑی چندا ہوندی اے، اس نوں گولی مار دیندا اے۔ اور جدوں کالیا ماں نوں ملن آندا اے اور تارا اوہنوں مرنے توں پہلے ساری حقیقت دس دیندی اے۔ اوہ آپس ہی لڑائی کردے نیں اور اس لڑائی دے دوران جیہڑا اکو ہوندا اے، اوہ ماریا جاندا اے اور کالیا وی ماریا جاندا اے۔ بڑی زبردست فلم اے، بڑی شاندار فلم اے۔ اس فلم دے اندر سلطان راہی نے واقعی اپنی زندگی دا لاجواب کم کیتا اے۔ اقبال حسن نے بڑا اچھا کم کیتا اے اور طلعت صدیقی نے خاص طور تے بڑا ہی شاندار کم کیتا اے۔ ایہہ فلم یوٹیوب تے موجود اے۔ وحید ڈار نے سارے ایکٹراں کولوں بڑا اچھا کم لتا اے۔ بڑی زبردست فلم اے۔ اگر تہانوں میری معلومات اچھی لگی ہووے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔